سنیے تے میں نو ڈر پہ لگ دے اکا الٹ حساب نہ ہوئے ہر کئی نال وقت گزاری دا تیرا شوق جناب نہ ہوئے اور جدہ نکلن فرق بلندیاں دے میں نو راز جواب نہ ہوئے شامی سما میں تیریاں باہاں تے دم اٹھا سارا خواب نہ ہوئے او بھاگ گیا جناب بربان جناب شفقت گوگ صاحب کہ میں نو سٹ کے قیمتی مات دیتی ہے ہنیں در در خاک جھڑنم امجد صاحب ہنیں در در خاک جھڑنم پہلے پیار اچ راز رجا سکتے نہیں تا جا جا پیار کرنم اور دل والے میں تو دل منگ دے لکھ لکھ الزام جھلندم چنگا کیتے ہی ٹوٹے کر سٹ گئی ہک دل لائی کہن دیندم اچھا ہونا پوری توجہ چاہی دی مشہرہ ہو گیا لیکن میں فرمائش پوری کرنا پیا میں اجازت دینا شورا کرام کو اجازت گر کے نا مہربانی جناب اجازت گر کے نا ماسٹر اشرف صاحب چونکہ انہوں نے پرانے دوست بھائی آصف دے انہوں نے کوئی فرمائش ہے انہوں نے فرمائش پوری کر دیا نظم لیکن نا پوری توجہ نہ نظم دی فرمائش آگئی سارے مچھرے ویچ سائیں کعبہ ہے سارے سجدیاں دا بو مل پوندے دار صاحب سارے مچھرے ویچ سائیں کعبہ ہے سارے سجدیاں دا بو مل پوندے اصل اللہ محفوظ دے کاری ہاں ستے ورکا ورکا کھل پوندے اصل اللہ محفوظ دے کاری ہاں ستے ورکا ورکا کھل پوندے اصل آپ مہارے امو کریے ساڑے نال مقدر جل پوندے اسراز مریدہ مدنی دے اسنا تل پویے رب تل اسراز مریدہ مدنی دے اچھا ہون جس بندے دے نام نظم میں بعد شروع کرے سا جس بندے دے ختم نبوت تے ایمان ہے او میرے شیر تے بھرپور کلپ شیر سن کے بھرپور کلپیں کرسی میں نے پتہ لگ ویسی کہ میرا ایمان تو رہے تے میرا ایمان میچ کر گیا رتبہ بشردہ تو چاند کر دیتا ہے بشر نور دے وچ پیوند کر دیتا ہے سدرہ نو زیرے کمند کر دیتا ہے ذکر تیرا اتنا بلند کر دیتا ہے ملائکہ نو پل پل پابند کر دیتا ہے پبا کے خدا تینو تاج نبوت دا دروازہ بند کر زندہ باد عبادت ٹہم ہے پبا کے خدا تینو تاج نبوت دا دروازہ بند کر دیتا ہے جس بندے اے ایمان ہے جس طرح اے ایمان ہے کہ حسین بیٹھے نبی دی کانٹے حسین لاوے تا سجدہ مکے حسین بیٹھے نبی دی کانٹے حسین لاوے تا سجدہ مکے طویل سجدے دا کر دل چو اثر مٹاوے تا سجدہ مکے آج بھی کربل دی خاک تو سر حسین چاوے تا سجدہ مکے او آپ آوے تا سجدہ مکے یا جان جاوے تا سجدہ او آپ آوے تا سجدہ مکے یا جان جاوے تا سجدہ مکے اور بھی میرا ایمان ہے کہ جیڑا حق نہیں مندہ حیدر نو جیڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راز عمر دا منکر ہے وہ بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتا وقت سچ زمین تے نہیں صدیق دا سچ مشکوک کہتا وقت سچ زمین تے نہیں آیا میں شعر پڑھ آئی کہ اساں راز مریدہ مدنی دے اساں تل پویے رب تل پون دے اے آکھر دا مطلب ہے کسے گالتے ڈاٹ بنا اڑ بنا کھڑ بنا اللہ نالو بنا اے میرا مطلب آئی اے میں دعویٰ کیتا دعویٰ دلیل منگدا دعویٰ ثبوت منگدا اللہ کتھے سارے نال کھلو گیا اسے کھلو گیا اللہ سارے نال کھلو گیا کتھے ایک بالکل دور حاضر دی نا ماضی قریب دی مثال دینا پیا توجہ کریے 20 سالان دا عرصہ کوئی عرصہ تا نہیں قومت دی زندگی وچ ڈار صاحب 20-22 سال کوئی عرصہ نہیں ہے 20 سالان دا عرصہ کوئی عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھیر آگئے ایک مکمل زمانے نو پھیر آگئے جے زبر تھی بنائی وہ زبر تھی گئے جے بھی زیر آمنائی وہ زیر آگئے تھپ پھرونے زمانہ دے منہ تے لگی کہ منافق دے پوچھل تے پھیر آگئے آؤ دلی چو گدنا دی کوکا سنو ہائے وہ شیر آگئے ہائے وہ شیر اور دور حاضر دی خوشخبری سن دوستا دور حاضر دی خوشخبری سن دوستا اللہ رسی چکی امتحان آگئیں اللہ رسی چکی امتحان آگئیں نالے امریکہ انڈیا بھی نستا بیندے کجو کابل دے وچ طالبان آگئے کجو کابل دے وچ طالبان آگئے
لنڈے دی لبرل ملازہ کرو آؤ لنڈے دی لبرل ملازہ کرو اتو لاش پاش تے بچو سوچا ماریاں آلے اپنے آن دی ہارا تے نچن آلے غیر دی جیت معمولی تے تاڑیاں آلے اٹھ کے دیکھو اوے شہزادے تا نہیں اٹھ کے دیکھو اے اوے شہزادے تا نہیں ڈٹھی جگیاں تے غاراں پہاڑیاں آلے جتیاں ترٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے اوہ پگڑیاں آلے اوہ داڑیاں آلے جتیاں ترٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے اوہ پگڑیاں آلے اوہ داڑیاں آلے نائے منے دے جو ملہ عمر آکھدائی نائے منے دے جو ملہ عمر آکھدائی 313 تو لشکر ہرا جاندہ 313 تو لشکر ہرا جاندہ آج نبی دے غلامہ رسا چھوڑیا باس چڑیاں تو اللہ مرا جاندہ آج نبی دے غلامہ رسا چھوڑیا باس چڑیاں تو اللہ مرا جاندہ اور تجزیے مشورے فیصلے اٹھئے تجزیے مشورے فیصلے اٹھئے ساری دنیا نو شیشہ بکھایا اس کے نہیں ساری دنیا نو شیشہ بکھایا اس کے نہیں یہ دنیا دلیران دے قدمہ تلے آکے قدمہ دے تلے بہایا اس کے نہیں یہ دنیا دلیران دے قدمہ تلے آکے قدمہ دے تلے بہایا اس کے نہیں زندہ با سلامت رو یہ دنیا دلیران دے قدمہ تلے یہ دنیا دلیران دے قدمہ تلے آکے قدمہ دے تلے بہایا اس کے نہیں نفرتاں لانتاں نالے بدنامیاں نالے گمنامیاں بزدلان دا مقدر بنایا اس کے نہیں اور جو اپنی حکومت بچائندہ بدائی اس بغیرت رو دار دار رلایا اس کے نہیں اور جو اپنی حکومت بچائندہ بدائی اس بغیرت رو دار دار رلایا اس کے نہیں آج جو سچے دا فرمان سچا تھیا آج جو سچے دا فرمان سچا تھیا دن پھریندہ ہے بندیاں پھریندہ پیئے ڈار صاحب دن پھریندہ ہے بندیاں پھریندہ پیئے آج قبر وچ مشرف تا سردہ پیئے آج دے ملہ حکومت کریندہ پیئے آج قبر وچ مشرف سردہ پیئے ادھے ملہ حکومت کریندہ پیئے ملہ حکومت کریندہ پیئے اور فتح کو فدائیاں دے ہاتھ نہ چومیں آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چومیں کر جو جانا سپردے وطن چھوڑین بامب گولے میزائل تیزی کٹر کر طریق کاروائیاں دفن چھوڑین تیرے سارے ڈرونا دی ایسی تیسی تیرے سارے ڈرونا دی ایسی تیسی کوڑی مغروریاں پیڑتے بھن چھوڑین کوڑی مغروریاں پیڑتے بھن چھوڑین جو پٹھانا دے بالاں دے ہتھے چڑھن انہاں پیگاں جہازاں دے بھن چھوڑین جو پٹھانا دے بالاں دے ہتھے چڑھن انہاں پیگاں جہازاں تے بان چھوڑیاں پیگاں جہازاں تے بان چھوڑیاں اور راز تاریخ خود نو درہیں دی راسی راز تاریخ خود نو درہیں دی راسی ہے پناہ سب سیانے اخیر آکھ دین ہے پناہ سب سیانے اخیر آکھ دین وڑ گئی ساری یورپ دی ٹیکنالوجی انہوں اللہ کل شین قدیم Okay, God bless you, black man.